دینا ان تسمعوا تو خنار الا من یؤمن بآیاتنا مگر چاہتا چې ایمان لري زموږ په آیاتونو باندې هم مسلمون حال دار چې مسلمانان دي فإنك لا تسمع الموتى سماع موتا هغه تو مختلف فی مسئلہ دیکھ اول گورو چې قرآن پاک دے بارے کسی نظریہ سورہ نمل کے تاسو آیت ویلے سورہ نمل ویشتم سورتو آیت تتیا انک لا تسمع الموتى ولا تسمع الصم الدعاء اذا ولوا مدبرین انک لا تسمع الموتى یقینا تنشی اورولے مڑتا ہے پیغمبران تمڑتا نشی اورولے انک لا تسمع سورہ نمل کی میدل دا مسئلہ آگلے وقت انک لا تسمع الموتى دویم دلتا سورہ روم کرالا فانک لا تسمع الموتى دویم دل روم کرالا تو دریم دلتا سورہ فاتر کرا دی فاتر 35 سورت سے آیت 14 ان تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ان تدعوهم کہ تاسو د الله سیوا دینو تاواز نہ کہ لا يسمعوا دعاءكم تاسو आवाज نہ اورین ولو سمعوا ما استجابوا لكم ولو سمعوا قبل فرض ہوا میرے دانو ما استجابوا لكم تاسو سوال نشی قبول لے سوال نشی قبول لے سلورم ذل بیا دی سورہ فاتر کے راضی آیت 22 19 آیت نہ فرمائی وما یستوی الاعمی والبصیر روندا ولیدن کے نہ برابری ولا ظلمات ولا نور تیرے رنا گانے میں شان دی ولا ذل ولا الحرور نورو سورے میں شان دی وما یستوی الاحیاء والاموات نہ جوندیو مڑیو برابر نہیں جوندیو مڑیو نہیں برابر ان اللہ یسمع من یشاء یقینا اللہ کی غاری چاہتا اور نور تواری وما انت بمسمع من فی القبور اور تنے اور ان کیا چاہتا سوک چی فقبرنو کی دی مانتا تنے شے اور ہوگی تو پین زمزل سورہ احقاف پہ گورا تو اجتماع پارا چی کم نے شروع کی گیا سورہ احقاف سے آیت پین زم ومن ظلو ممن یدو من دون اللہ من لا یستجیب لہو الى یوم القیامت وهم عن دعائهم غافلون نشتر علوے گمراہ داغا چانا یا تو من دون اللہ چغیرہ بلی سیوا دا اللہ ناغسوک من آغسوک لا یستجیب لہو چسوالے نشی قبل الى یوم القیامت تو قیامت پورے وهم عن دعائهم غافلون او دی حقید دی دے آواز نہ بے خبرہ دا تیزا آیتون دی دینا معلومی کی دا چمبڑے ناو مری دتن شیورو لے مرے اوری ہوں نا اول دا لفظ تسخیو کے دا سمان رہے سمزور دے سماع موتا مرے ناوری المیت و لا یسمع و کلام الاحیاء مرے دجوندو خبری ناوری اس دے کے اختلاف چلیں داغے حل داغے طریقہ وگورو دا مسئلہ بیا دا اعتقاد سر تعلق یا ولا عقیدے مسئلہ یا با دا عمل مسئلہ کدے اعتقاد مسئلہ نو نص قطعی و پیش گئے اعتقاد خبری کا تو قطعی نص پیش گئے اور کدے اعتقاد خبریں نہ گنے فرعی خبریں گنے بیا چاپ مذہب ہے امام ابو حنیفہ رحمت اللہ تعالی بیا ولاغم مسلک پیش کرے عباس ابتدا کے تاسو پدے پویوم احناف چرم نری قائل مڑے ہوئی احنافو کے یو حنفیم نری قائل تو جی دیسرا بات کے رسمائے موتا ڈاگے ملا خپل کتاب لکلے بسائر مڑے اوری چاپ مذہب کی سو کوئی چے مڑے اوری جی کتاب روح کے ابن قیم لکلی ابن قیم کو حنبلی دے مسئلہ فرعی دیتا نا چکلا فرعی مسئلہ دا ہم تو حنفی آوالے پیش گئے آغا تختے ہو کلا وہی شرح صدور کی سیوتی لکی انوے سیوتی خو شافی دے سیوتی شافی دے بغل دے خپل مذہب روک شیخ
اسد حنفی دے ما گونی فتح بیدار دے لیکن سمائے محتاط چراشی کا زیادہ مسئلہ اغلب بغلم شیخ ویلے کہ منگ دا احناف خبر ہوگو دی منگا بدنام کریں گی پرے بانے چدا پنچوریان دی کہاں دا احناف نے دیکھا اس میں دے مسئلہ کے معلوم ہی چی منگا احناف ہی بتا سویا اول گورو دا احناف صاحب کی در احناف سوئی چی مڑی اوری کناوری تول نمک کے ہدایہ گورو ہدایہ مرکزی کتاب دے رکھتے تھے آخری کتاب دے اور درسی کتاب دے ہدایہ کی 484 صفحہ کے دا اول ہدایہ دا اٹولی ملیانو سرشتر ہے دیکھیں اور سوال لکھی باب الیمینی فی القتل والضرب نا باب دے باپ کو بیان دا قسم کے چوال بکوم یا بنکوم فلان کے بوجن یا بنوجن سوال دائے چھے یہ سڑے دے بالفرض اور قسم خور چھے کہ بالفرض ما فلان کی تا جانے واغستو لے یا میں فلان کی طرح خبری اکڑے مدہ سے چل گئی اور خد طلاقی زب 10 روپے اور کم 2000 روپے اور کم زب پلان کیم عام خلق قسم نہ ہو جاتے گا تاشان چا قسم اکھو دجی سو کیا کرو سروجے پس آگا مرشو قسم دا خوڑ لو چا بوام نہ قسم دا خوڑ لو چا خبری بوسر نکم پس دمار گلال ناقا سرے خبری شروع کرے آگا مڑو دور تا خبری شروع کرے دا سرے پر اخپل قسم کی گناہگار دے کن رہے قسم دمات تے کن دے مات بولے قسم نماتی گی لأن المقصودہ میں الکلام الفہام مقصود دا کلام نا اخو پویولو والموت لا ینافی والموت ینافی اور مرد چکم دے غد افہام خلاف دے مڑے پس پوئی گی نا مڑے پس پوئی گی نا دار احناف مرکزی کتاب ہے کہ مڑے پیس نہ پوئی گی مڑی تو داپت نہیں جدا دمات سو گئے ارست نورم پیش کو کہ بالفرض یہ سرے دا قسم روحی فلان کے بنوام پس دا مر کے آغا وونو پدے کم دینا خالص کی بولے ذکر چھ دا انسان دا جوندی گزار چکم دین داغین پر مڑی باندے ساثر نشتا تو خدای عذاب برکی جدا خبر دا استاد جوندی دا گزار آگا تا سپت نہ لے گیا لاؤن بنے حوالہ دا ہدایہ اس ددے شرر آئے تا فتح القدیر ہوئی فتح القدیر اول دویم تلکی لکی 104 صفحہ کی تو ابن حمام ہوئی مجتہد فی المذہب دے رہا تینور ذہنوں کے دی تسلیم یہاں دے لکی عند اکثر مشایخنا ہوا ان المیت لازم عندهم زمونگا دا اکثر مشایخو دا نظریہ دا احنافو کہ ان المیت لازم عندهم بڑے زمون پنیز ناوری دا دی دا احناف مسئلہ دا دیکھے دینا بل خواہ تقدیر اللہ حنفیت اپرے خود فتح القدیر بیا پنزم جل کن لکی 193 صفحہ گیا چمڑے خبراوری کناوری دیو الالام ولدب لا تحقق فی المیتے کہ اسڑے قسم اخری کہ ملی سر با خبر نو کم یا باغ و ہمنا یا بد تکلیف نور کم پس نمر گئے و سرو کو دا قملی کی ندی متحقق مل خبر ناوری ولذا کان حق وان المیت المعذب فی قبری توزا فی الحیات بقدر ما یحسو بیللم ملے کا قبر کے جوندے ناغذ آوری دو دا پارنے جوندے آگے کہ لگ وندے روح واچو لیشی لگ وندے روح دمرا روح چدے پائے باندے درد اور خوشحالی محسوسی نور سو نے پیجنی سارا پوندا مڑا کے جو اندے ہاں مڑا بھائی دیکھ دا کی ہو جائے اس طرح چاگاڑ ہوگی گی نا ہوگی ہاں نشتا باقی پوندا تارا چاہ سنگاہ لگو ہے چاہتا سوال نے پیدا کی
داسی اور ٹکڑا دے کس طرح چاہا روح پائے کہتا لیکن ہے کہ حس نشتا اگر احساس پائے کہ جس طرح ختم شعر اللہ قبر کم دغا چل گئی خدا معاشمی کا پوند دی جوڑشی خلاصیت بل یو کتاب مجمع الانہار ورطوئی دملتقل ابھر شرارا علیہ رکار کتاب دیر نایاب لیکن ان بجل کی لکھی 580 581 صفحہ کی دیر واضح لکھی یہ سڑے قسم اخری جزا افلان کی سر خبریں نہ کو عدد یا خبریں اکڑے گا سر یہ اگلے گزار اور کو دی والعلام لا تحقق فی المیت درد ورکول پا ملی کے ننی متحقق مڑے پا درد وانے نپوری اور بیا لکی والدخول اذ المقصود من الکلام الافہام والموت ینافیه مرگ دا سما خلاف دے مرگ دا خبر دا کلام دا افہامنا خلاف دے مڑے پا خبر نپوری کہ وہ امرد بالفرض کنا پوری گی پنا راگے ہو رہے تو اس مقصد دے پوری گی پنا دیدام نے روی چکن دے آوری دیوی والموت ینافیه موت چکم دے دا دا خلاف دے الجامع الصغیر کے دا امام محمد کتاب دے یہ تا حنفیت تو ہے کہ حنفیت سے توئی امام محمد نقل کی الجامع الصغیر صفحہ 222 دے محمد عن یعقوب عن ابی حنیفہ رضی اللہ عنہم امام محمد نقل کی حضرت یعقوب نا یعقوب سو گئے امام ابو یوسف سے یعقوب وہی کہا امام ابو یوسف پلنم یعقوب دے اگوی عن ابی حنیفہ دے امام ابو حنیفہ رضی اللہ عنہم سوی رجلا قال الاخر یو سڑے بلتے ہوئے کہ ضربتو کفاب دی حرن تتما وحلی زما غلام بازاری فماتنا سڑے مرشن فضربہو دخپل غلام ہو نو قال فهو الحیات وكذلك الكسوة والكلام والدخول سدی دا ہوئے چکتا ان ضربتو کا کتر ما وائل فعبدی حرن زمام ریبا آزادی فماتا سڑے مرشن فضربہو دینا آگئے ہو نو قال هو الحیات دویت دے حانس ندے پریخ پلہ اس کی قسم نماتی بولے دے جواندے خون رہے گا وَكَذَلِكَ الْكِسْوَةُ وَالْكَلَامُ وَالدُّخُولُ داریں کہ سڑے داوی تو جامع اگوندوم نہیں لے او کدو داوی چفلان کتاب جامع اگوندوم جامع بہت کو آغا چیو مر شونتا والا جامع ورکوی دیویلی اچھ دو فلان کس جامع نا اگوندوم قسم خوڑلا چاگا مر شونتا والا کفن ورکو دیو گناہگار شو نا بولے المیت لا یملکو مڑے مالک نہیں مڑے دخپل کفن مالک امنے اگر چی دور کرو ہے دہنا ہو مذہب کے شرک کم دے رہا نا خودیہ سے شرک رسولو کولا ہوئی داریں گے والدخول دلتا کے لئے کی لئنہ ماد ضرب لا تحقق بعد الموت وحل پس دمرگ نہیں ثابت لاغے اثر نخکار کی لئنہ ماد ضرب علی لام ولی لام لا تحقق بعد الموت اور درد چکم دے تکلیف ورکول دا پس دمرگ نا نمالی نہیں انا متحقی پائیوانے مڑے نپوئی ادی ورگانا ضرور جو اکڑی جی اب مڑے چکم دے نخپل لام بھون کے معلوم پیجی نہیں آگا اور حدیث کا آئی چاہتا جو اندی نمولی اڈو کے مات کا کانا نو بس دا اگر دمہ تکلیف رسی لکا کیا سڑے جو اندی یہ مڑا پوئے گا نا پخوا مطلب دا چی دا ملی اڈو کے ماتول دا سے حرام دی لکا سنگا چی دا جو اندی سوڑی اڈو کے ماتول حرامی تو تشبیہ و استعار بانے نہ پوئے گی بعد امام ابو حنیفہ صاحب کتاب دے امام محمد تو صوبائی الجامع الصغیر الجامع الکبیر دار کتاب دے دانی سری سرا قریب دے گودی سرشتہ ہے الجامع الکبیر کے دریو یا صفحہ کی خبر کی باب الحنس فی الیمین التي تكون الحیات دون الموت والموت دون الحیات رجل قال صلی ویلے عبد حر ان ضرب فلانا
زمام رے آزاد دے کہ مافلان کے وہ او دخل علیہ بیتن یا کداو کو تلغم زمام رے و آزادی او کلمہ یا کہ میں غفر خبر اکڑے زمام رے و غلام زما غلام با آزادی فہذا کلو والحیات دون الموت دا ٹول با علاقے گنائی دو اگر قسم با علاقے مات دیگی جدے پجن کیوں کی دون الموت ایک راسری دا مرگ نہ رستے اکڑل نبی آدھے پدے کرنا مجن کی احناف مسلک سشے شوس دیوی دا احناف مذہب کے رمولی اور ادرشتر ہے احناف مذہب کے رمولی اور ادرکم رشتہ پاگنا کبھینا اگی پہ دا باب الایمان والے کے خودہ دام ملیان دیوی چل غرزی دیوی گورا مبنى الایمان عندنا العرف والشرع دیدانا مسئلہ جوڑا کرے کتاب کے مسئلے شان دلی کے دیتے پولیس سے جوڑ دو کتاب کی نکلی مبنا دا ایمان و عرفی عرف مطلب دی ملا عرف کی اور سڑے مڑی طرح خبری نہ گئی دینا دانا مالی نہیں گئی چمڑے اوری کنا اوری دادی تو میں دھوکہ کر رہا ویدا جزیہ عنایہ کی لکھے رہا بنایہ کی اداغے مقصد دارے چھ مبنا دا ایمانو قسم بنا چھ کم دا عرف متعلقی عرف کی اور سڑے دا قرآن فمنلو باندے دا قرآن پاک دا حکم مطابق کرنے چلی گی نو خیر دے لیکن عرف شریعت خدا ہوگا نا چکہ قسم ہوئے نا یواز دا چار دن بخرے اللہ تو سیسرے بھی زمانے پا قرآن پاک قسمی تو معاشرے کے راشتہ کا نا یا سوگن میں دی وہی کرا قرآن کو وہی دا ٹول چکم دی دا عرف کی دی کرا لہذا دا عرف چکم دی دام دا شریعت قسم شو فقہ دا مطلب دے دی دا غینا غلط مطلب واغس کہ مبنا دا ایمان پا عرف کی عرف کے سوک چکم دی مڑی طرح خبر نے کہی لہذا مڑے چکم دی دا غا ورزل ثابت نشو درو ہوئے جامع صغیر شو جامع کبیر پتہ ملگی رہا مراکل فلا تحتاوی شرع تحتاوی شرع دا مراکل فلا دی کی لکھی دریسا او صفگیر دا کتاب جدی دعا کے پیش کی ہاں جی شنو دا پسی پجمع دعا شتا ہے ممکن مسئلہ اور تخیل دیلی کی وہ حملہ کرم شایخنا مقول القول وهو مقتضن خبرو قولو مبناو مبناو لکی لو حلف لا یکلمو فکلمو میتن جو سڑی کا قسم خور چی فلان کی طرح خبر نکم فکلمو میتن ناچے مرشد تو سر خبر اکڑے لا یحنس قسم مات نہ رہے لئنہا تعتقد علی من یفہمو دا قسم بارا گئے ماتے دو چی آغا سڑے تو خبرہ مڑے کوئے دے والمیتو لیسا کذالک او مڑے چکم دے تو خبر نفوی ولی لعدم السماع زکچہ اغا اورینا لعدم السماع قال اللہ تعالی اللہ فرمائے رہی وما انت بمسمع من فی القبور وانک لا تسمع الموتا روایت نے پیش کرو دا 307 سفر مراکل فرا دا تحتائی شرح فقہ اکبر دا ملالی قاری کتاب ہے بہگیم لکلی 159 صفحہ کی ان المیت لا یسمع بنفسی مرے پخپل ناوری قرآن کے خود اسما نفی دا کنا تنشی اور رولے اغاوری نا پخپل آغاؤں ناوری روح المانی اغن تپوس کو دام دیر محقق سڑے تفصیل رہے مفسر دے لکی یہ رشتم جل کے 55 صفحہ کی اکثر مشایخنا لان المیت لا اسمع زمون دا اکثر احناف و مسلک دائے چے مڑے ناوری 55 صفحہ کی لی گئی تو دلیل اشتا نہیں آشترے گا انکا لا تسمع الموتات تمڑتا نشیرو لے ومانتا بمسمع من فی القبور قبر کے سوک دین آغت نشیرو لے اوی دا دے نس دے دا نہ حوالے شویا اٹول لچا دیکھ تاسو چرتا غیر ہنسیولی دا امام محمد مجتہد دے دا مذہب امام یوسف مجتہد دے فضل القدیر مجتہد فی المذہب دے ہدایت فقہ انفی کتاب دے دا موج صرف دانہ کتاب ہوئی پدے دمرا امبار سے پیش کرے ہم چاہ بیاتا سو لکھے ہم نشیر تو مقصد پر دا مسئلے دا فہم نہیں
احناف د مذهب پتو لګي چې مړې ناوري دا احناف مذهب ده. د دیوبندیانو سره مذهب ده د ملک احناف هم څنګه دیوبندیان هم څنګه انا دیوبندیان هم څنګه راوي مذهب هم ګورو. بلسمہ صفحہ کی لکھی طائف رشیدیہ کے رشید احمد گنگوئی رحمۃ اللہ علیہ الحاصل راجح مذہب عدم سما کا ہے. صحیح مذہب دار ہے مڑ ناوری حسب قواعد. پس حدیث سما میں تعویل مناسب ہے. قرآن نہ معلومی کی چمڑ ناوری کہ بعض روایتوں کے راضی چمڑ اوری ارست راضی روایت نہ پہ کہ وہ تعویل کے داغے سے تعبیر بدا سے بیان ہے کہ حدیث غلط ثابت نشی اور دمڑی اور دلتے ہم ثابت نشی. اور رشید احمد گنگوئی پہ دے انداز ہوتے شان ورشاہ کشمیر رحمۃ اللہ تعالیٰ نے کم سے یوسف بن نوری استاد استاد سیب استاد دا مولانا یوسف بن نوری دے گا داستاد قریب استاد استاد ہے تو استاد استاد سے کم دے اغلی کی چدا رشید احمد گنگوئی سے کم دے افقہ من الشامی داد شامی نے زیاد پوئے دے علامہ شامی نے زیاد علامہ علیہ رشید احمد افقہ من الشامی فیض الباری کی اغلی کی لی ددل تکیم لکھ رہی خدویم جواب دے گورا دویم خبرہ اغام دغا سرے لکی پخپل الکوکب الدوری کیا. الکوکب الدوری دد کتاب دے ترمذی شرح 319 صفحہ دے کے جلد اول کیا. فظاہر و انکار السماع کارا خبر درا چمون بدم بڑی داورے دون انکار کو وهو الاصح عندنا او علماء دیوبند پنیز بائیں دا سیدہ چمڑے ناوری وهو الاصح عندنا کسوکدا ہوئی چمڑے اور نماز رم جنگ نکو او کاغا مونتا معتذری بھی نہیں جواب مونگا غلق آخو نشمیر جواب مونگا راضی اور اس تو خبر تفصیلا کو وهو الاصح عندنا دا مطلب دا علماء دیوبند دا متفق فیصلہ ایواز دانا فتح دارم دیوبند کے کم جدید چلر آگے درین جل کے اور دڑے پجل دے اول کے آلتا واتز آئے نکلی دا احناف پا مذہب کے مڑے ناوری تو علماء دیوبند عقیدہوں ثابت شو اور ازا گورو دا بریلیان صافی دا بریلیان مشر احمد رضا خان لگی دا داغا ملفوظات دا کتاب دیکھ درین دل کے 281-282 صفحوں کی لکھی دے لکھی نہیں تپوس کی ام المومنین صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کا انکار سماع موتا سے رجوع ثابت ہے یا نہیں. حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ اگر مڑو دے انکار قائل دا آیا داغے ہمیشہ ویلیو کبھی رجوع کرو تپوس کی دیر شاد جواب کے لیے کہ نہیں وہ جو فرما رہی ہیں حق فرما رہی ہیں اگر انکار نہ کرے رجوع بیان نہ کرے اگر چسوئی چمڑے ناوری نوٹی کوئی بولے وہ مردوں کے سننے کا انکار فرماتی ہے اگر وہی چمڑے ناوری کا مردے کون ہیں جسم مڑے سو تو وہی وجود مڑ رہے روح مردہ نہیں روح یا مڑے نہ رہے اور بے شک جسم نہیں سنتا سنتی روح ہے جسم ناوری اور روح اوری روح والد سوکرا وجود سوال دار ہے خبر زمون صحیح کی منگ امداوائی روح اوری منگ ایمان دے روح کم دے روح اوان گلتا کے ثابت کا نظمت المومع طائرن یالق فی شجر الجنہ حیث شاعت حتی یرجع اللہ الہ جسدی یوم القیامہ صحیح حدیث نے مسلم کیا دا مسلمان روح اور آغا نسمہ دا چکم دا فی اللہ فرمائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے فرمائل دا چکم دے نظمت المومع طائرن دا یوم الغیب پا ججور کی دا مرغی ججور کی اور دا یالق فی شجر الجنہ دا جنت کو باغنوں کی جرزی علتہ کی لگی آئی حتی تر دے پورے یرجع اللہ الہ جسدی یوم القیامہ اللہ بیدہ قیامت پورا دیکھ پڑے دور وجود تو واپس راولی حدیث کے خدا لکھ لی لمڑی روح تمہاری نرستو چکلا مومن دن جنت کرے
او چې کله دوزخی دی نو دوزخ کې مونږ هم وایو اوري څوک روح او روح اول هغه ته وراوکه روح ته اورول شي روح جنت کې اندر استاواز وسم زیات لوشي یو میل د څه غوې تک پرتلی شي هغه دلته ناراضي څنګه ورتا وره خدا ته دلته کې داخلي کړی دی دا وړه به ظالم سره بیا پدوین دل لیکون دی کتاب کې وسوش پګویا وسا هوا کې خبره ته خبره چه دی ترجمه کولم آیت ده خدا خلا आवाज بار نو دی دیوی انبیاء کرام کی حیات حقیقی حصی دنیاوی ہے انبیاء کرام پخپل دنیائی جن بانے جوندی رہی دنیائی جن بانے جوندی رہی بیارس تو خبر نکلے دا خبر ڈیر درم دا انبیاء علیہ السلام کی قبور متوحرہ میں ازواج متوحرات پیش کی جاتی ہیں وہ ان کے ساتھ شباشی فرماتے ہیں داد صاحبان مجھیرہ انبیاء کرام اگلی قبر کے اندر مصیبت میں اخلاص میں اللہ اس پتہ لگا تو علماء دیوبند صاحب کی طرح بریلیان صاحب کی طرح پریبان سوالات چکم پیدا کی آغازیو پندوش پگو شکونو کے وہ شکونو کے تو یاد ساتے جدا سے احادیث سے پدید دنیا کے احادیث صحیح میں مرفوع میں متصل میں صحیح سند میں اور دملی داورے دو خبری پر کنا صرف دودی پورا دنیا کے ذخیرہ حدیث کے صرف دو احادیث داتی دی چاہے مرفوع دی متصل دی صحیح و سند دی اور دملی داورے دو خبر دا پکی تو صرف دو احادیث اور آگے جواب بدن کو گئے داغے جواب بمونگا تو دا علماء دیوبندنا دا علماء احناف نے داغے سے جواب آتی ہے پادشو احادیث چاگا ہم خلق نسو کی بیان نہیں بازاری احادیث داغے سے جواب مونگا ذمہ دار نہیں ہوگا اول ان بنے سوال داغی دے آیت باندھ رہے اعتراض دارے انکا لا تسمع الموتا تو مڑتا نشی اورولے تو نشی اورولے دیتا باب دیتا اسما ہوئی کنا باب افعال لے باب افعال لا مطلب کہ تو نشی اورولے پادشی داغی اوری دلنا اوری تو نشی اورولے اوری نا مطلب مطلب دا دیکھے دا اسما نفی دا سما نفی ندا تو نشی اورولے کاغی اوالی چی منگا اور نوا اوری دا داغی او اعتراض دا ٹول ندرون اعتراض دا ہے جی قرآن خدا نے بھی چاہیے اورینا قرآن بھی گورا دا ویلی چتم مڑتا اور رول نشے کولے پادش و داغی خبر دم آگی اوری دے یو جواب زکا اطلاق چکرا بادے نہیں بنیاد نہیں تو چت جوڑ دے شیگا چکرا جرڑ نہیں دو نے تنے سوال پیدا کی چکرا تنہ نہیں نو پاستان کے لئے دیشی مطلب دا چھ اصل نہیں نو فرا چھ اصل نہیں بنیاد نہیں نو داغے جزم نہیں چھ بنیاد بھی نو جزو بھی یہ سڑے ناسے زدے کے ناسے شنڈے فضو خبرم کم زان سرا لیکن تاتے ناوروں اس خبرے کم دے وقت شنڈے فضو دا فسور ہے گا زی اوروں گا اس کو ذر اورول نکوم تاسو تا زمان کوشش دا نہیں چی تاسو اورین تاسو اورولے شے چکلہ پیغمبر تی تیل نشے اورولے نو مطلب دا غیم نشے اورے دے پورے چی جرلے پریکر نسانگے کم دے پادے شے چکلہ اسمال ختم کا جواب دے دا کوئی چی اسمال نشترے آؤ ملیتا تو اورول نشے کولے چجمن دے غطا اورول نشے کولے نو ملم نشے اورے دے چکلا اصل نشتہ ہے نسان دے رکھے میرا شکر آئیو جواب دویم جواب دارے تو قرآن پاک کے یواد دے اس معنی نشترے بلکہ اس معنی پکشتا قرآن نے تپوس کو بنا تا وقتی سورہ فاتر راہو لے سورہ فاتر 35 سورتوں ہے کہ آیت نمبر 14 بولا
نا وہ بالکل نہیں رہے. انت فرمائیں تدعوہم لا يسمعوا دعاءکم کچرے تدید آواز نو کہ اللہ نہ سوا نور مخلوق آوازوں کی. لا يسمعوا دعاءکم ستا آواز نشی اورے دے ستا آوازو نشی اورے دے مطلب دا داغی پخپلم سما نشتا. ٹھیک دلتا کہ ویلو کہ انکا لا تسمع الموتى تو اور نشی کو رہے فاتر کیا گا باقی قسرم ختم کو وی فرمائے انکا لا تسمع الموتى پیغمبرہ سملوتا اور نشی کو رہے دلتا کہ آغاز سمانا چلے کرے اسما صدر بانا نہ چلی ان تدعوہم کہ تاسو دیتا آواز ہوتے لا يسمعوا دعاءکم ناغیم تاسو آواز ناوری تاسو آواز ناوری ولو سمعوا لو امتناعی بالفرض کی ہوئی مستجابوا لکم لو کم ذرا دی آغاز بانے چاہا محال غسیس ولو سمعوا اڑو اورینا او قبل فرض ویری نو مستجابوا لکم تاسو سوال نشی قبلو لئے. قرآن کے اللہ دعو مکو کہ دا اورولو نفی اشترے و دا اوردو نفی نشتا رو گیا. قرآن کے دا اوردلو نفی اشترے دا اورولو نفی اشتا ملے نا پخپلا اوردیشی او نچے کم دے آگا تا سوک اورول پولیشی. دا بنیادی اعتراض ہو دے جواب مانے سے پوچھوے کہ نفی دا اسماوش و نفی دا سما از خودش وقت جر رہی انسان گئی. دویم سوال دائے چکل آگا اور انہا بیا منیت سلام ولی وائیو سوال لے بنیادی بیا قبر تولی دے منگا قلم وائیو السلام علی اہل القبور انتم صدقنا و نحنو بالاسر و انا انشاءاللہ بکم لاحقون. وضاوت کے دا مسنون حدیث دے مسنون عمل لے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمال قبر تجلال سے مقبریتن دعوائے السلام علی اہل القبور یا السلام علیکم یا اہل القبور انتم صلافنا و نحن بالاسر و انا انشاءاللہ بکم لاحقون. گورا السلام علیکم پتا سبانے سے سلامت جائی گا کم دے تو خطاب ہوئی گا تو چاہتے جی خطاب ہو کو نہ پکا دے چاہا اوری گا کنا پکار چاہا ہوئی بیٹی نہ پکار چاہا ہوئی نہ پکار دے چاہے جواب ہمو کی ہے نا پکار نہ پکار جواب ہوئی گا تا جب مرید سلام کرے السلام علیکم نہ جواب در کرے نا جان تو نہیں ہو تو خبر ہو پورا کرے کہ قوم دا خطاب دے قانون دائے طریقہ دا جتا جاتا السلام علیکم اوے نہ پکار دے چاہا علیکم السلام تا تو ہوئی میری پکار دیوی مڑے جواب ورکی چھ ورکی نہ پکارنا ہے جتے ہو رہے گا دیوی نمون گئے ناورو نواجی بجل لے ستا واس خواگا اوری حالدار ہے اگم مڑ رہے آتش بندے اگلان کناو علیکم السلام وی پتے نشے ہو رہے دے تا کم منطق رہے تے ہوگرو باسا اگج بندے ایسا مڑے
دام سے طریقہ استدلال کړیا او دې جواب کو کہاو لکل ہے خدا جہالتن صحابی کا دا سوال ڈاگے مجھے خپل کتاب کې پورته کړیا چې مولي ته بیا سلام ولې وایي سلام چې ورته راغی وجه تم صحیح دا تحقیق 321 صفحه کې دی لیکي چې مولي ته سلام ولې وایي دا غي لفظ سره دیوی لأن المیت لا یخاطب بالسلام ملی سرمنگا پاس سلام علیکم کے خطاب نکو لأنه لیس اہلا للخطاب ذکر جدا ملے خدا خطاب اہل نہ دے قوم دے پدے کے لیکن دے کے خطاب نے مراد دوسری پدے کی اگوی ان المقصود من الدعاء للخطاب مقام شکر ملی دا جنگا سلام علیکم وایو دا سلام دا تحیین دے دا علیکم سلام نواری دا سلام دا دعا لے کہ او ملی پتا ہے خدای سلامتی آئی خدای تعالی امن در کی خدای تعالی سلامتی در کی یہ دعا ہوئی دا جواب تحتاری لی گئے 321 صفحہ کے تدیر درین جواب امام مفتی کفایت اللہ علی کلی رحمت اللہ تعالی علیہ دام علماء دیوبند استاد دام دے مفتی کفایت اللہ تعلیم الاسلام مصنف دہلی کی خپل فتوا کے سلورم جل کے 172 صفحے کے قبرستان میں جا کر السلام علیکم یا اہل قبور کہنا جائز ہے حالت کے لڑسو السلام علیکم یا اہل قبور بوائے بولے حضرت صلی اللہ علیہ وسلم نے یہ تعلیم دی ہے ان خپل پیغمبر دا تعلیم را کرے اور اس کی وجہ یہ ہے دے وجہ ڈالا کہ مردوں کو عذاب سے سلامتی کی دعا دینا مراد ہے زمونگا دے دعا مقصد دا ہے کہ وہ مڑو خدای دے تاسو د خپل عذاب نہ بچو ساتھی اگرچہ جی کہ دا حرف یا چکم دے بے شک حرف ندا ہے دا حرف ندا اور کم کے ادام خطاب دے مگر ندا اور خطاب کبھی نہ سننے والے کو بھی کر دیا جاتا ہے لیکن کل نہ کلی اسڑے خطاب بھی لیکن مراد دے اور دل نہیں اور آگے ثبوت در تخت خیم ہوئی جیسے حل انت اللہ اسبائن دمیتے وفی سبیل اللہ ما لقیتے اور جذبے رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگ وفد کے شہید سے اگتے شہید اشوا نبی نے والا ورتے فرمایا حل انت اللہ اسبائن دمیتے حل انت خطاب نہ رہے تو نہیں اللہ اسبائن مگر یو گتات دمیتے تزخمی شوے وفی سبیل اللہ ما لقیتے اور داتا چکم مصیبت رسل رہے ذات رب دار کر رسل رہے گوتے مورے دل خطاب رہا ہے وہ خطاب مانے خدا نے ثابت دی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا گئے صحابی دے حضرت عمر حجر اسود تے دلی لاڑو فرمایا لے انی عالم انکا حجر او حجر اسود ما تا پترا تو حجر اسود یو کانی تمانہ کو لو لے زمانے پخرے قسمی کو ما خلم درڑو لے وا لیکن ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیدلے وچ تیخ کلو لے پدی وجہ دخ کلو تو خطاب ایک دے خطاب دلیل دے چ مولے اوریو یار گٹا موی دا مو آئے گا دادی غدوین سوال دا کی جواب بل درون دے اعتراض دار ہے ما چے صحیح حدیث ہاں دو صحیح حدیث تھی ایک یہ گورا بخاری کی حدیث راضی رینجل کے 566 567 ہو گیا چکلا پا بدر کے خلق چکم دے قتل پلیشو آگ کسان چا کافرانو آگ کسان چا مشرکانو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آغا آغی پیو ڈنڈ کے پیو کندک ورواچو پیو قلیب کی ورواچو نورتے آوازو کو کہ اوفلان کیا آیا تاسو تا زمونگا خبرہ صحیح معلوم شو کہ نشو معلوم دا شانتی خبریں اکڑلا حضرت عمر اور تو فرمائل اے پیغمبرہ آیا تو آئے کسان سر خبریں کہچے غیوری نا اے پیغمبر آئے کسان سر خبریں کہچے پوئی گی نا
نبی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایلو چې دې تاسو نه خاوري دا حدیث سے بخاری پیشتا منگویل دا بالکل صحیح حدیث تے، حدیث تو غلط نہ ہے. دا حدیث پو ذخیرہ کے صرف دعا حدیث دانش طرح چاہ حدیث صحیح دی مرفوع دی متصل دی صحیح سند دی اور دمڑی اور ادل پکے ثابت دیو دا حدیث. اس دا حدیث دا احناف اس قانون دے بیل مکے کی بنا امام پسے لستل پا حدیثوں کے ثابت تھی گندری، امام پسے فاتحہ ثابت تھا گننا حدیث کو وشتا گنا، لیکن قرآن پاک فرمائلو اذا قرآن قرآن فاستمعوا له وانصتوا لعلکم ترحمون. قرآن چکا لستے کی نور تب غور کے دے داہنا کو طرز تا تفریق دے داہنا کو طریقہ دا چکا قرآن پاک کی خبر ذکر کرے کلاغے خلاف حدیث راشی نمونگا قرآن کے تعویل نکو، قرآن کے ایج پیج نہ پیدا کو، ایج پیج مونگ سے کے پیدا کو حدیث کے پیدا شو پیدا کی دا تطبیق یو طریقہ شو کہتے التراغلیو چلا تسمع اذا قرآن القرآن فاستمعوا له وانصتوا او حدیث کرال چکرات بکائے خلف الامام ناحنا ہوئی چنا دا قرات سکم دے دا سورہ فاتح لسل دا دے مقتدی دا پارا دا آغی سری دا پارا خاصی چاگزان لموز گئی کم چے امام پسیم موز گئی اغب دا امام لسو تقوی دی تعویل پسشی کے اوپر حدیث کے اوپر قرآن کے اوپر قرآن کے تعویل نہ کرے دا احناف طرز دا طرز استدلال اور نہ کہتا طرز استدلال نہ پیش کرنا احادیث بیشمیر سے اشترے پر یہ جگڑا مت چے امام پسیم لسل نشترے احادیث کے اشتبال خواب ہوئے مستقل مذہب دے پدے باندھے صرف دمرا چمون گیا نو آئے بس نور پدے کے تو کفر مفر مسئلہ نشتا ہے چکہ سڑے ہوئے انتہا تا کافر ہوئے چکہ کافر بھی انہیں امونز دے مطلب تے جٹے نظر ہمون نہیں ذمہ وار آخوری اختلافات خلق دم سختے سر نے چوڑی. قرآن قانون پیش کردن تکی انکا لا تسمع الموتا پیغمبرات کا مڑتا نشے اورولے پیغمبر مڑتا نشے اورولے فاتر کے فرمائلو چے دین آوری انتا دوم لا اسمعوا دعاکم کتری تاواز کہنے دین آوری. اس حدیث کرال چاہے بدر والوں اور ادل تجشی بنا بدر والوں اس بھائی کے تعویل ہوگی تعویل بدائی چے قرآن پاک نس سے قطعی ہے قرآن پاک خبر رشتی نے کرے لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے لی اللہ بھی قدا خبر اور لیوا بطور معجزہ بطور دا معجزہ ہو مڑا آدھا معجزے نہ دلیل نہیں رہے نا معجزہ دلیل کے نشے پیش کولے دے باتا نور بڑی نشے قیاس کولے بولے معجزہ بھی آغا چاہتا پیغمبر پلاس کی تا پیغمبر پلاس باندے اللہ اخکار کی اختیار دا غی چاہ سری خدای سری یہ سڑے ننداؤ ہوئی چی کانی خبری کئی جنابت دروغ ثابت نشی کانی خبری کئی نا فقدار تا ان حدیث کیوں خودل چی ابو جہل یو ذری لاسو کے کانی پٹ کرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیرے وائد مانے لاسو کسی دی اغاوتے زو ویم کانا چی سرے پگی پٹ کری دی پخپلو ہوئی اور تے تین شویلن دی بسو ہوئی اے کانا پخپل آوازو کم ہنگا کانیو اغاو لگے ناغیز مکر روبا ہوا چتا تم وابیان شوی کانا خبر ہے نکلے معجزین و قانون نہ جوڑے معجزین و قانون نہ جوڑے ٹھیک دا بے شک رسول اللہ صلی اللہ علیہ وسلم آواز اگے اور دلو حدیث صحیح دے مواقتی ویلی حدیث غلط نہ رہے لیکن دم معجزہ معجزہ چکم دے گا تدلیل دا غیر نشی جوڑو لے قانون تے نشی جوڑو لے نیو جواب شد. درہم جواب دا ہے کہ حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ کم چے دا روایت تراوی دے اغنا بخاری کے نقل لے دوین دل کے 566-567 صفحہ گئے احیاہم اللہ تعالیٰ اللہ دا کافران بیاج بندی کرل داو سر گورا اللہ پا دنیای دن سرا جوندی کرل وَأَسْمَاهُمْ قَوْلُهُ آغیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم داغینا اورولا توبیخاً وتصغیراً ونقمتاً وحسرتاً وندماً دینا پارا چے پاگئی بائن دا اللہ غضب اگر نورم ثابت کیو داغی خود ذلت اور رسوائی وشی نو حدیث کے خوبیدار آگلی اور پسی روایت کے داغم نیچے اللہ غی جوندی کرل جوندے ناوری کیا ندے فوری کھانا ناوری
ژوندی اوري او خدای ژوندي کړی کې اختلاف ختم شو. دریم جواب شو. دریم جواب آغا رشید احمد گنگوئی رحمت اللہ علیہ تعالی لکھے علی کی جلد اول کی 319 صفحہ کی داد علماء دیوبند جواب دے علاقم دریم جواب چماؤ کا کنا کہ اللہ غیب بندی کو دارو المانی کیوں لکھ رہے خدینہ حنفیت رکشی بیاں. دریم جواب دالی کیا انما خاطبهم النبي صلی اللہ علیہ وسلم لیغیظ بذلک المشرکون من قریش رسول اللہ صلی اللہ علیہ وسلم مغیثر خبر پدے وجہ اکلی کہ دا مکی مشرکان پدے خبر بائن اور غوثشی دیکھر دورے دو سوال نشتا دا خبر اغیثر اکلی کہ دا مکی مشرکان جکم دے غوثشی ادری جواب شو. سلورم جواب دانے چہتے جواب حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کرو آگے اور جواب کرو آگے جواب پر نن کافران خان دی کافر اور دعائی میری گناہ جانا حضرت عائشہ چپی دستی کی اگے تک کافر ہوئی نا کافر نہیں دیکھ اس جگہ حضرت عائشہ تچاویلو حضرت عبداللہ ابن عمر داسی ہوئی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائل چرا ملی اوری کب جما قبر قریب کے غرضل دفضل والا دی اوری دل آگے اور تو فرمائلنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا قرآن پاک خلاف نشویلے قرآن پاک فرمائی دی انکا لا تسمع الموتا ومان تد مسمع من فی القبور نا بخاری کی ادالی کلی دی نبی آورتا گئے جس مطلب دے آگے دا حدیث مطلب دارے چې کچری دی ژوند دی ونه دی با اورېدلې وې کچری دی ژوند دی ونه دی با اورېدلې وې په ژوند دی نه اوري دا استدلال دین حضرت عائشہ کړه بخاری کې دویم جلد کې 566 صفحه کې دا حدیث نکل ہے اور دا دیوبندیانو د صحاب دیوبندیان ډېر عجیب خلک رہے د دینا انکار کړل اول یو سړی ہاں مولی حمداللہ راغنم دے راغ کتاب دے بخاری نے ہم ثابت کر چہدے حدیث نے جواب چاہ کر دے حضرت عائشہ اغی ویلو چہ انک لا تسمع الموتا او مانت بمسمع من فی القبور دا دلیل دا دیرے چہ حضور داسن دی ویلی دیوئی ولا دلالت فی هذه الآیت علی عدم سماع الاموات کلام الاحیاء دے آیت نہیں دان مالینی کی چی مرید جوندو خبر ناوری کما استدل بی بعض الجہلتے لیکن سنگی بعض جاہلان دا دینت دلیل نیسی دے آگئی جاہلان کے اٹول نمشر جاہل سوک دا اقبل اپلو ہوا ہے رہے تم بنے استدلال ہوا جائے شیکلو چی مرید ناوری زکا چی قرآن پاک فرمائی دی انکا لا تسمع الموتا بخاری کی حدیث سے بندے گا مان یہ سڑے اقبل مورتا جاہل ہوئی ناسم رو غصشی لیکن ٹولو مومنان مورتا اگر جاہل ہوئی آئے سوک داغی تابداری کی ناغی تو جاہلان ہوئی لیکن بل سے تعویل پیش کا لیکن خدا دور دا بیزتی مگو کما استدل بی بعض الجہلت 88 صفحہ لبس آئے تھے بعض جاہلان کی دین دلیل نہیں ہو رہے خبیات استدلال تو ہو رہا 63 صفحہ کی لکھی ان لفظ بظواہر الکتاب والسنت من اصول الکفر ان لفظ یہ سڑے کو دا قرآن و سنت ظاہر نہ دلیل نسی دا کفر دے کم منطق دے سڑے دا قرآن دا ظاہر اور دا حدیث دا ظاہر بانے عمل کیوں دے کافر کی دا من اصول الکفر دا ٹک دے منو اگر تی خبر غلط روزہ منو جو منٹ صفحہ کتاب دی کتاب کے 67 صفحے کے بدم سری کے لیے کتاب ہے سوگدہ اور باسی بیا وسوائے دیری کی خپل کتاب کے جو کھولنا 67 صفحے کی بیا لکھی
اول 68 صفحہ کے گورا فحالت تعویل جدیر بے ان یسحق بے دا کم خلق چی دا تعویل پیش کی کنا چہارت عائشہ دائلو چی دیپ ویدل پازاب باندے نیچے اوریدل دا تعویل دا سرے چی جدیر دا دے مستحق دے بے ان یسحق بے چی دے پورے سڑے و خاندی دا دا خندنی اور روایت دی بیانی کی رغلت کی انتکی ہوئل چی سوک ظاہر دا نسنا استدلال کی نا صحیح من اصول الکفر 67 صفحہ کی لکھی قلنا قد ذکرنا انہا انکار عائشہ کانت مستندن الى النص لکون الحدیث مخالف للکتاب خبر بھی اصل کدارہ چی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اگر حدیث دا قرآن دا ظاہر ناغی استدلال کو لکتاتے سڑے ہوئی صغرا لجوڑ کی سوک دا ظاہر دا قرآن نے استدلال کی یہاں کافری گئی حضرت عائشہ دا قرآن دا ظاہر نے استدلال کرے پر اندیجو باز چلے جار بکم دینے کم دیتا ہو رسی بیا دیسرا جواب سرے دیوے جیبا چل رہے ہیں والعجب انہو ینظر الى انکار عائشہ رضی اللہ تعالیٰ عنہ عجیبہ خبر دارا کہ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا غین کا تکتیشی چمڑ ناوری ولا ینظر الى اقرار غیریا اور نور خلق اقرار کنشی کتے سخلق در عظیمی چمڑی اوری انور خلق سوک دے اما کان شیخ الدہلوی عالم بالمذہب شیخ محقق محدث دہلوی عدد قائر چمڑے اوری ہاں پیغمبر نبی کے مقابلے کے ہندوستان یا سڑے پیش کو اور آقل لستا دے انکار تو سوک کتیشی دی لوے جگہ تو اس خیو دی بوئی جی دا مسئلہ چلے نہ حل کی وہ نہ حل کی جدا صحابہ کرام دا دور نہ مختلف فیرا روانہ را نہ وہی کنا نہ وہی دا چگلٹ ضروری من داوی سرواوی دا ضرور دا دمر اگدہ مسئلہ جی پرے صحابہ کرام میں اس کے اختلاف ہو دمر اگدہ مسئلہ ہونا آدھا کلچ صحابہ کرام دا فرمائل چی ملی اوری حضرت عائشہ فرمائل قرآن ویلی چی ملی ناوری دے جواب کی جواب کر دے جا چنے نکان دا اجماع و سکوتی اجماع و سکوتی اجماع و بعد میں سماع الاموات اور کہ سلے ہوئی چنا اوری کنا لیکن اس دلیل پیش کر ادا کرنا اس کو تو صحابہ کرام میں اس کے اختلاف ہو گیا دا سے کشن پشم خان جو گئے تیاری صحابہ کرام میں اس کے پدے کے اس اختلاف نہیں ہے اب یاد آتے چوی کمائے تدل بی بعض الجہلتے دے آیت نہیں پائے جاہلانوں استدلال کرے آگا جاہلان منگتا تخوی جاسوک دی آگا جاہلان درد کلی کلی دی ہاں چمان تبی اسمان منہم جاہلان فیرس گورا اگر یہ دے آیت نے چاہ انکار کرے چاہ استدلال کرے جاہلان بنا بازار کی لکلی اوپر رشید احمد گنگوی لکلی فسرت ہو بذالک عائشتا فسرت ہو بذالک عائشہ دا حدیث سے کم دے دا حیات عائشہ دلیل کے پیش کر رہے بیاستر کم لکی ومنهم عائشة وابن عباس ومنهم الامام ابو حنیفہ بقولی تعالی انک لا تسمع الموتى چلے گا دیوے جسوک دتے آیت نے استدلال کی نا جاہل لے رشید احمد سے لکھی جنہیں استدلال کرے حیات عائشہ عبداللہ ابن عباس اور امام ابو حنیفہ کون جاہران شیما نشو مصوائی رہتی در پیار شاہ بقولے لاغے ملا ان پڑھتا نو آئیو دادی اگر سوال لے ہم اگر اگر جواب چی اصل مراد دلت جدا ہو اگر آو چی اگر پازاب کوئی دل یا اگر اللہ جوندی کرو یا توبیخنی اور طویلو یہ جوندو دا قصیدہ پارے ہوئی صبر جواب منگو کرو دیوانی دی بیا اعتراض کری داگے ملا خپل کتاب پریڑ کردے چی حضرت عائشہ اگر اصل کی دخپل انکار نبیا واپس شے ہوا رجوع اکڑے وا ویچ نا مڑی اوری پیدا چا دی کلی
ټول نمخ کې دا محمد بن اسحاق لیکي خپل مغازی کې محمد بن اسحاق دجاج میں دجاج رہتے تو پیژنه امام احمد بن حنبل فرمایا دا په دجالانو کې یو دجال دی ته منه دا خبر مونږه ونه مونږ دا دل جواب ورتي موږ دا ټول خبره نه تسلیم یو دا روایت ده بل روایت سلورم جو اعتراض ہوا حدیث کرا دی کہ المیت اذا وضع فی قبره وتولی عنه اصحابه یہ انسان چې کله قبر کې خو دې شي امر ګریت روان شي کا نبی آیا چلو شي انه لا يسمع قرون عليهم شو حدیث ته انداز باور دلی وی مخبر ہو گئے مرګري چې تر روان دا سوي چې کوم دې دا کوم چې قبر کې پروت دی دې د مړو د پو کشاروري دې د ژوندو د پو کشاروري اسمع قرون عليهم دا حدیث بخاری کی لکھ رہے لمبی جل کے 178 صفحہ کی صحیح حدیث غلط نہ رہے قانون مامخ کے پیشوے رہنا اصول سے قرآن نہ سے قطر انک لا تسمع الموتى پدے ویسے کہ وہ تعویل کے اور تعویل برزان نہ گیا تعویل اول کو ابن حمام کر رہے فتح القدیر کیا دیکھ لکھی دوین دل کی یوسل سلو صفحہ کی چکو دا کم خلق فرمائی خلق وائی چدا حدیث دیکھ دیوئی ان یخصو ذالکا بے اول وضع فی القبر مقدمت للسوال جمع بینہم و بین لایتین دے حدیث بھی مطلب دارے مفہوم دارے چکلے یوسرے آغا قبر کی خو دیشی نو دا سوال جواب دا پارا اللہ جو دے گئی بیاتے ساواخلی چکر سوال جواب دا پارے جو دے گئی دا پو کشاروی قوری دادا جواب دے گا زمون نہ رہے وہ جواب صحیح نہ رہے صحیح جواب منست ہو دعویٰ کے بارا ملائک راغلی مدری اس وہ ملائک راضی روح بروڑی کا ترکیبے چھ خلق نہ سے تراغے پورے ملائک نشتا چکلا خلق روان شہر ہے خلق رخصت شہر نے ملائک راضی نے ملائک لا روح راوڑ نہ دے دادا پل رائے دا ہمون کے بدرت نہ وائے ٹک دے تو جید کھڑے دا چھ مطلب دارے چھ انسان دکے دمر روح واجو نہیں دے حساب کتاب دا پارا فادے اصل جواب چکم دے اگر رشید احمد صاحب کر رہے سبزان سراغو لیے نم وہی صاحب دے لکی 319 صفحہ جو ہم دے کیا چہدے حدیث مطلب سے چین المیت علیہ اسماء قرون علیہم دیکھیں ان ذالک کنایت عن سرعت اتیانہما بعد الدفن لا حقیقتا دا دراصل کنایت نہ دینا دے دل ملائک دیر ذر راشی سنگ ذر راشی دمرا ذر راشی چاہلک دلال سب سیونی جو ملائک راشی کدے جون دے ان داغی دخو کشار بے ورے دے لیسمعون لیسمعو قرون علیہم لیسمعون لیسمعو کدال تا کہ سوک جون دے ناس پہ ناو بے جون دو دخو کشار ورے دے چھ دمرا فوری طور ملائک راشی کنایت دسشینا اتیان سراتے ملائک دمرا فوری طور راشی چاہ خلق طرف سب چرے نہیں دا جواب مونگ نگو دا علماء دیوبند کی رشید احمد گنگوئی گئی جلد اول کی 319 صفحہ کی نبیات تنظم حدیث راجی حدیث دارے تھے مسلم کی لیکن ابن کثیر کی لیکن ہے ابن کثیر درین دل کی 478 صفحہ کی حدیث لی کرے فرمائے جمع من احد یمر بقبر اخی المسلم اس انسان دا سے نہیں طرح چکر دیوب المسلمان پا قبر بانے تیرشی او دا سلام ہو کا غطا کنا ناغر سلام جواب ورکی او کہ پیجندے نو پیجنی ہوں حالتے ہم پیجنی ودا حدیث تے ادا صحیح دے صححہ محمد عبدالحق ابن عبدالبر ابن عبدالحق دیتے بھی صحیح دے نا مشہور روایت ہے ابن کثیر کشتا نویو جواب کو دے دارے چھ حدیث کرا دی چکرے و سلیسا اصاب کتابوشی او جنتی ناغتا ملائک وی نم کنومت الروس تنائے پشانی دشا
نہ سوکھ بھی صحیح ہے. ہاں چلے چکڑے نہ صحیح کا اللہ اغدا اغن رضا شید آگئی مڑی نا آگئی دکڑے دنا ہے پشان دبل چا سے حق نشتا ہے چاہا اوزے کیا آگا ویس کیا بس وقت شاہ ہوتا نا دبل چا حق نشتا ہے چاہا ویس کیا کبل فرد آگا خبر اوری کبل فرد آگا خبر اوری نا وقت باغاٹ آتا وسی انگریزے کو تو ہوئی ڈسٹرب بگیرو ہے نا بھائی نم کا نام ہوتے روز حدیث صحیح شو ہاں دائرہ ہو صحیح حدیث تھے بالکل نم کا نام ہوتے روز بالکل صحیح حدیث تھے کیسا سمجھنے والا بخاری کی بھی کرے صحیح حدیث نم کا نام ہوتے روز یہ خدا کا جواب دے ادویم جواب دے امام روح المانی کرے صاحب روحانی یہ وشتم جل کے اور صفحہ نمبر 57 دیوے ان عبد الحق وان قال اسنادو صحیح اگرچہ عبد الحق بناوی اور وقت باغات آتا وسی انگریزے کو تو دستر بگرو نم کا نام آتے روز حدیث صحیح شو ہاں دائرہ کو صحیح حدیث سے بالکل نم کا نام آتے روز بالکل صحیح حدیث سے بخاری کی بھی کرے صحیح حدیث نم کا نام آتے روز یہ خدا کا جواب دے ادوین جواب دے امام روح المانی کرے صاحب روح المانی یہ وشتم جل کے اور صفحہ نمبر 57 دے ان عبد الحق وان قال اسنادو صحیح اگرچہ عبد الحق دا گئی چہدے اسناد صحیح دے اللہ من حافظ ابن رجب تعقبہ لیکن حافظ ابن رجب اگر حسین خطر ہے وقال انه ضعيف بل منكر اگر حدیث صحیح نہ ہے بلکہ منکر ہے روایت ہے نظر اڑ دو حدیث ضعیف سے منکر روایت سے اگر استدلال نہیں صحیح معافی علی روح المانی 57 بدے سلسلے کے صرف درد دو روایت تھی ایک منتاویل کو باقی کے سلسلے کے بل سے صحیح حدیثوں رشتہ ہے وہی آخری خربت کمرہ اگر مشکات کی حدیث ہے مشکات کے حدیث داری حالت عائشہ روایت ہے کون تو اطول بیت اللذی فی رسول اللہ صلی اللہ علیہ وسلم زدائی کورتا نوتن چے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پروتو کم کور کے اتحاد محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اغد پنشو زبا آگے کے دیکھ بار بیت نمرات نم کرے نماز لار مرشد ابکی صدیق نبیاؤں دو باشان کے پر دیکھ نم مارے رہے میں خاون دے ابل میں لار آگے نرسو جا ہاتے عمر دفن پیشو جو عمر دفن پیشو نبیاز نتلم بولے حیام من عمر ہاتے عمر نشر میدم یہ پتہ لگے ایسے بڑے دا قبر دلان میں نہیں کرنا حیام من عمر کو دوری تو عمر نہ شرمیدم حدیث مشتاق کشتا ہے تو بول سکے تو ایک حدیث صحیح نظام ہوں گا پورے کا خیر بحالت عمر نظر شکلا دو قبر نفار ہوگا خبر نفر ہوگا ناخیر دب قرمی پردہ پتہ حائل شو لیکن قرمی نہیں ملتی حالت عائشہ فرمائی کہ قبر نبتلم رحات عمر دو وجہ جانے قرمی پتہ رہو دمولی روح دمولی اگر نظر چکا دا خبر نہ پورے ہوگا نہ پرتے والے پورے نہیں ہوتی پردہ کا ٹھیک ہے خبر کا ٹھیک دا حدیث تے شرمے گم نہ ارے من کیا دین جو آؤں تا تقریب دا درو بتا چاہ ہو جی
روایت کوٹے تسلم کن تو آپ کھل گئی تھی اللہ کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ علیہ وسلم کم دے دفن کرے شو حدیث کرا دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم داغے بی بی ہاں چاہشے فرمائل ان من نعم اللہ تعالی علیہ لقوے پہ احساناتو کے یہ احسان پما غائند اللہ داؤں دے توفی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی یومی توفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی و بین سحری و نحری اور خلق یاد چاہتے اللہ مالا فضیلت یو دام را کرے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم توفی فی یومی اگر زما پروت کی وفات سے رہے زما رسا مطلب زما نمبر پوا روز واچے کی وفات سے اور توفی فی بہتی و زما پکور کی وفات سے رہے وہ توفی بین ساری و نحری اور زما مرے اور سنے من کے راغستر کروتو چاہ وقت وفات سے رہے پل فضائل ابرانو دیر فرمان اگر زما پکور کی دفن کرے سے رہے داغی پکوٹا کی دفن کرے سے رہے اس پر راست آتے تھے ہاں دا پر چک بکار میں گئے چکر رسول اللہ علیہ وسلم داغی پکوٹا کے دفن کرے سے رہے اس بداست آتے تھے کہ دا دیش پر بلے کوٹا کے بولا اب وہ طرفا جو پکوٹے کنسی کوٹے کے دننا پخپل کور کے دننا دا جماعت میں فرستا کور دے آغا کمرہ دیکھیں انتال سے گزے تو پردہ تو پترے اور سوال نہ کرے تھی ادھا کو ادا مسئلہ جوڑا تھا کہ پکا گئی کہ خجلے دا پردو قبر جے آدنا نا مسئلہ شتر بگے جب بائی خانہ جو خیر لے کے بابا جو دی نو تو ہے کہ وہ زیادہ کہتے ہیں کہ حالت عمر حالت عائشہ کی گلا زیادہ ہو آئے گا کہ خدے اور پردی خبر نا برو دن بدیا نہ لوگ داس کے جب بیانی دی عادت سے روایت غلط ہے سارے تم کو چکلوں کے سارے تم نہ سرا جہاں دریم جواب دے جگہ حقیقی جواب آ گئے اگلا ہے کہ کل رسول اللہ صلی اللہ علیہ وسلم دفن شو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو کو صحابت عائشہ خاون بن ابو بکر صدیق کے وفات شو اگر دا فنکشن آویت لارو دے دور ملاقات لارا کسان راجی کم سے بھی رشتہ دار دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے رشتہ دار صحابت عائشہ کل دیا تھا اخلق کسان دی ابو بکر صدیق زی برازین اگر حالت عائشہ رور دینا تو پڑھا تھی نا اس حالت عمر کی دا فن شو نا پر دے توڑے کھلے کیا کر رہے ہاں تائشے کرے ہاں تائشے اس مرے تم خبر آئے گی تو کلا اگر دفن شو نوز پر آگا پل پلوان ڈاگا ملاقات لاجی ہو تو بند راجی پل پلوان ملاقات لاجی میں ہاں تائشے میں پر رہتی ہو تو بنے گئی یہی بتا آگے وہ پردہ کولا حیام من مردہ مطلب حیام من اقارب عمر حیان من اقارب عمر دہات عمر دمر داغے پلوان میرا پردے پخاطر باغے محبت کا پلوان میرا دن سے راضے کرے جا اگر دا روایت سے کم دے کہاں دیر شیعہ مذہب دور راضی یہ روایت نا شیعہ مذہب دور راضی تو بڑھوں جواب دے میں تفصیل کرنے کو پیدا تو نہ پورے گا خدا روایت دیر شیعہ مذہب دور راضی داشپد سوالات کی داغی ہے کوئی سوال جگل ارے کتاب الروح پوارے کرے کتاب الروح دے ابن قیم کتاب دے تا تو ابن قیم خبر مانے گا خاص کر شاکیان کی گندی یہ خود ابن قیم اور ابن تیمیہ بشویر اقوال پیش کی گا پکا نہیں کہ تاسو کم از کم دے ابن قیم خبر ہو منے محبوب نمون دا خبر بولے اول خدا چنو دے ابن قیم قول و فعل منو تم سے آگا قرآن اور حدیث میں پیش کری من داغی مقلد نہیں من امام روحانی کا مقلد نہیں یہ جواب بتاؤ ابن جواب بتاؤ کہ جتنا قسم خرے اور دعوت ثابت ہے کہ آؤ کتاب و روح دے ابن قیم دے اب قسمیت اور ثابت ہے تو دلیل کے دوسرا کہ کتاب و روح دے ابن قیم نہ رہے طبقات حنابلہ کتاب ہے میرے بہترین اے کہ ابن قیم تول کتاب نے لکھ لی تول فہرست سے لکھ لے کہ نہیں کتاب روح نشتا
کتاب الروح میں ایک نشتہ دابر چالی کے لئے اگر منصوب کو رہا اور دہیم جواب دا ہے کہ دا اقبل قوش تدے باہر کی صفا خبر ہے قصیدہ کے الکافیت الشافیہ مشہور قصیدہ راغنونی اور تو دیکھیں 130 سے 131 صفحے کے اغدا مسلچی میں سمائے موتا حیات النبی پدی ایزان کو یا کہلا سے شعر ہے لو کان حیان فی الذریح حیاتہ قبل الممات بغیر ما فرقانی ستا تپوس کو مو لو کان حیان کترے پیغمبر جوندے فی الذریح حیاتہ اور قبر کے جوندے سنگے کی دنیای طور جوندے ہو قبل الممات بغیر ما فرقانی سنگے کے جون کے ہو آشان جوندے رہے ما كانت تحت الارض بل من فوقها والله هذه سنت الرحمانی زمانے پخلے قسمی اور بیا رحمت دلان دنے بل کم لے ہوئے